کیویں تینو چھڈ جائے اکھیاں دے تارے کیویں تینو چھڈ جائے اکھیاں دے تارے تیرے وانگو کھڑے کسی نبی تو نواریا نبی دے اللہ دیا تے زہرا دے پیار اے بھائی کہندہ کہ شاید دوبارہ پڑھ دے ہو تھوڑا بھی ہو رہے کلہ میں نو چھوڑ دیو آکھیا ایمان سی ایک گل سن کے تے بولے غلام سی کیویں تینو چھڈ جائے اکھیاں دے تارے کدھا کدھا حسین تارا ہے اکھاں دا ہاں وہ پانچ اگر ہاتھ تنہ کتے رکھے ذرا کیویں تینو چھڈ جائے اکھیاں دے تارے بڑی زبردست کنیکشن ہے بڑا حسین سننے والے بیٹھے سارے تے جدو بڑا کو کیس ہوئے نا تو وکیل بھی بڑا کرنا پڑتا بالکل وہ بندے رہ گئے ہو جڑے جنہوں نے سرکار نے رکھ لیا یا جنہوں نے اپنی محفل اختتام تک توفیق دیتی نماز نے بولیا قرآن کربا بلا دے وچ آکھیاں اذان نے ہاتھ توڑ نبھاوی ساڈے آخری سہارے توڑ نبھاوی ساڈے آخری سہارے عباس مولا پانی لین واسطے گیا جدو چلے گئے تو پچھوں بی بی زینب سلام اللہ علیہ اس بی بی سے نہ کر ایتھے لیا جاوے تے پوری محفل دی قبولیت ادھوری رہ جائے گی بی بی پاک نے ایک گل کی تھی وہ تھوڑا شیر دی حالت سناونی ٹور کی عباس کیا بنتے بطول